اج میں تہاڈے کول اک ایسا موضوع لے کے آیا آں جیہدے بارے چ گل تے کوئی نہیں کردا، لیکن ایہہ ایسا کم اے جیہڑا جناب گھر دے ہر کمرے چ لوک لک کے کردے نیں۔ بالکل تسیں صحیح سمجھے او جناب، میں گل کرن ڈیا ماسٹر بولن دی۔ پنجابی چ ایہنوں کہہ سکنے آں جناب خود نال پیار۔ ایہہ ایسی گل اے کہ جناب جیہڑا کوئی بندہ دعویٰ نہیں کر سکدا کہ میں ایہہ کم زندگی چ کدی نہیں کیتا اے۔ جسلے بندے دے دل چ آندا نا ماسٹر بولن دے بارے چ، بندہ سوچدا کہ اس لے بندہ کی کرے جدوں دل کرے۔ آؤ تہانوں میں اج جناب کئی سال پچھے لے جانا جناب، پنڈ دیاں گلیاں چ جسلے اسیں پھردے رہے آں تے کئی سجن ساڈے کہندے نیں کہ جیہڑا بندہ وی ماسٹر بولن کردا نا، اوہدی تلی تے وال ہوندے نیں۔ تے بندہ جناب جیہنوں کہندے اپنی تلی ویکھدا، جوں ہی اپنی تلی ویکھی تے سارے ہسن لگ پیندے نیں۔ بندہ کہندا، لو کر لو گل پھڑے گئے۔ ایہہ ایسی گل اے جیہدے چ جناب اثر ہی بڑا اے کہ بندہ کئی واری سوچدا کہ ماسٹر بھلن بیماری اے یا عمر دا تقاضا اے، ایہہ تاں کوئی تہانوں وگیانی بندہ ہی دس سکدا نا۔ لیکن اگر کسے دے نیانے دے ذہن چ کسے نے ایہہ گل پا تی کہ ماسٹر بھلن کرن نال جناب تہاڈا وڈا ہو جائے گا، تے فیر سمجھو کہ اس نیانے نے دیہاڑی چ ایہہ والی ورزش دو واری کرنی ہی کرنی اے۔ اور عمومی طور تے نیانے ایہہ ورزش لیٹرین چ کردے نیں۔ تے نیانے اپنے گندے لنڈ روڑھن یا نہ روڑھن، ماسٹر بھلن بڑی احتیاط نال روڑھدے نیں۔ کئی واری تے نیانے جناب 50، 60 لوٹے روڑھن ڈئے ہوندے نیں لیٹرین چ کہ جناب ماسٹر بھلن دا کوئی آثار جناب باقی نہ رہ جائے۔ تے جوں ہی واش روم دے باہر نکلن لگو تے فیر بندے دا دھیان پیندا کہ لیٹرین دی سائیڈ تے جناب اک سنڈلی جیہی انج کر کے پینڈولم وانگوں ہلن ڈئی آ، تے فیر بندہ اوہدے تے پانی سٹی جان ڈیا، سٹی جان ڈیا، تے اوہ وی جناب ڈھیٹھ ہونے کہا میں نہیں روڑھنا۔ بالآخر بندہ اپنی جناب اس طرح انگل مار کے اوہنوں صاف کردا تے اک وعدہ اپنے نال اس ٹائم کردا اے کہ اگے توں جناب اوہ وڈا کتا ہووے جیہڑا ماسٹر بھلن کرے۔ لیکن فیر بندے نوں بھل جاندا، کی کر سکنے آں، انسان جو ہیگا۔ آخر ماسٹر بھلن کرن دی اچھا بندے چ آندی کتھوں اے؟ تسیں آپ مینوں دسو، جسلے بندہ کوئی مری دی بلی ویکھے تے بندے دے ذہن تے اثر ہوندا اے۔ اس طرح ہی گل اے جناب، بندہ پھل ویکھے یا پھل ویکھے تے بندے دے ذہن تے اثر ہوندا اے۔ اس طرح ہی جناب کوئی بندہ پہاڑ تے چڑھن ڈیا یا چڑھن ڈیا تے فیر بندے تے اثر ہوندا اے تے بندے دا دل کردا اے کہ میں وی اس طرح دا کم کراں۔ یعنی کہ اسیں کہہ سکنے آں کہ ماسٹر بھلن دا بڑا گہرا تعلق اکھ نال اے، یعنی کہ اس واردات دا تعلق اکھ نال اے۔ ہن مثال دے طور تے بندے دے اندر یپن کٹیٹا کرن دی اچھا جاگی اے تے اگے ہے کچھ نہیں اے، تے اکثر اسیں ویکھیا کئی لوک جناب بکری نال یا کھوتی نال پریم کردے ہوئے پھڑے جاندے نیں۔ میرے ذہن چ اک سوال آیا، آخر ماسٹر بھلن جیہڑی کوئی بیماری اے یا جناب ایہدی عادت اے، ایہدے توں بچن دا کوئی حل وی اے؟ تے میں جناب حل کڈھ لیا۔ حل ایہہ اے کہ سرکار بندہ اپنی زندگی چ اک مقصد لے کے آئے، اک مقصد نال زندگی گزارے۔ لیکن آخر ماسٹر بھلن بندہ کیوں کردا؟ کیونکہ ماسٹر بھلن کرن نال دماغ چوں ایسے مادے خارج ہوندے نیں جیہدے نال بندے نوں سکون ملدا۔ تے ایہہ سارا کم بندہ ورزش کر کے، کسے دی مدد کر کے، کوئی نویں شے سکھ کے وی جناب اوہ سکون حاصل کر سکدا اے۔ لیکن اگر تسیں ایہہ سارا کچھ نہیں کرنا چاہندے تے گھٹو گھٹ جناب فوراً جا کے ٹھنڈے پانی نال نہا لو یا اپنا ماحول بدل لو۔ تے نیانے دے اگے میری اک ہی درخواست اے کہ جناب جسلے وی تسیں ماسٹر بھلن کرو تے نہا وی لو۔ ایہہ نہ ہوئے کہ جناب تہاڈیاں کچھاں چوں ایہو جیہی بو آن ڈئی ہووے کہ جناب کوئی کہے کہ ہرے منڈا جناب 6 دن توں مچھی مارکیٹ چ کم کرن ڈیا تے نہ ایہنے کپڑے بدلے تے نہ ایہہ نہاتا اے۔ ویڈیو چنگی لگی اے تے لائک کرو، شیئر کرو تے سبسکرائب کرو۔ گل کوئی ماڑی لگی اے تے جناب معذرت۔ ملدے ہاں اگلی ویڈیو چ۔